بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ۔ فرمان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہے کہ تم اپنی مجلسانہ میرا ور درود پاک پڑھ کر راستہ کرو، کیونکہ یہ درود پاک پڑھنا کل باروز قیامت تھارے واسطے نور ویگو۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ ناظرین کرام تمام خوش آمدید کا ہمارا چینل انور اتاری المدنی ور تے ناظرین کرام آج ہمارا مہمان خصوصی موجود ہیں جناب محمد یعقوب کٹاریہ نقشبندی دامت برکاتہ العالیہ تشریف فرمائے۔ انہوں گزارش کروں کہ وہ بابا جی صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ کو کلام تھاری بارگاہ میں سنانگی سعادت حاصل کر رہے ہیں۔ صلو علی الحبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ کلام بابا جی صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ ناظرین کرام تم سماعت فرماؤ۔ زبانی جناب محمد یعقوب کٹاریہ نقشبندی دامت برکاتہ العالیہ۔ سین سنگ آئے میرا پاک ہو رے جد معراج دی پہلڑی رات آہی۔ سبحان اللہ۔ سین سنگ آئے میرا پاک ہو رے جد معراج دی پہلڑی رات آئی۔ جبرائیل بوراک جان تھک گئے اتھے اصلی آپ دی ذات آہی۔ جبرائیل بوراک جان تھک گئے اتھے اصلی آپ دی ذات آئی۔ نبی پاک نو پراں تے چک میراں، نبی پاک نو پراں تے چک میراں، پینڈے لنگدیاں اکوئی جہاں تے آہی۔ سبحان اللہ۔ عبد وچھڑیاں دا ہویا میل واہ واہ، عبد وچھڑیاں دا ہویا میل واہ واہ، پہلے روز دی جد ملاقات آہی۔ شین شرم بیٹھے نوری ملک سارے پیدا جس دن حسن دا لال کیتا۔ شین شرم بیٹھے نوری ملک سارے پیدا جس دن حسن دا لال کیتا۔ نکلی شاخ محمدی باغ وچوں، نکلی شاخ محمدی باغ وچوں، میوے دے کے جگ نحال کیتا۔ پیدا ہوا تے حضرت آدم کولوں، پیدا ہوا تے حضرت آدم کولوں، عہدہ روح اگے کئی سال کیتا۔ عبد رب دیاں رب آپ جانے، عبد رب دیاں رب آپ جانے، دے نال تو کد وصال کیتا۔ فی فکر تے ذکر تد دائی اساں غیر ول نہ دلیل کرنی۔ فی فکر تے ذکر تد دائی اساں غیر ول نہ دلیل کرنی۔ ہواں مظلوم پویں میں تد دی ہاں، ہواں مظلوم پویں میں تد دی ہاں، محکمے غیر دے نہ اپیل کرنی۔ تیرے کول تھی مول نہ ہار سامے، تیرے کول تھی مول نہ ہار سامے، بندی ہوئے کہ جان تکمیل کرنی۔ لکھیا عبد جو روز میثاق اندر، لکھیا عبد جو روز میثاق اندر، اسے حکم دی اساں تعمیل کرنی۔ کاف قدر بلند غوث پاک دا جی، ساحل در تے آسرے لوڑ دائی،
काफ कदर बुलंद रोस पाक दाजी साहिल दर ते आसरे लोड़दाई लुले होर जजाम नाबीनियान लुले होर जजाम नाबीनियान बाहू पकड़ मीराया पुटोर दाई पहुँचे वक्त मुसीबत आजजान पहुँचे वक्त मुसीबत आजजान मीरा किसे दा हथ नहीं छोड़दाई अबुद रब दे विच दरबार आली अबुद रब दे विच दरबार आली मने जा सवाल नहीं मोड़दाई सुबहान अल्लाह, जज़ाकुमुल्लाह खैर। हज़रत नाज़रीन कराम, ये माना मौजूद था जनाब मोहम्मद याकूब कटारिया नक्शबंदी दामद बरकातुहु आलिया, जो कलाम पेश कर रहा था जनाब बाबा जी साहब रहमतुल्लाहि ताला अलैह। तो नाज़रीन कराम, तानो ये गुजारिश है कि ताने मारा हज़रत उलमा से दुआ भी करनी है कि मोहम्मद याकूब साहब जड़ा ताना कलाम सुना रहा था, इनकी सेहत कोई ठीक नहीं रहती, तो अल्लाह पाक इन्होंने सेहत अता फरमावे तो ताकि ये खूब दीन मतीन की खिदमत कर सकें और बुज़ुर्गों को कलाम थारी बारगाह में पेश करने की सादत हासिल करें। तो सल्लु अलल हबीब सल्लल्लाहु ताला अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम।